زمیں اور آسماں ان کے سوا جاناں کہاں، بڑھتی رہے یہ روشنی، چلتا رہے یہ کارواں۔ دل دل پاکستان، جاں جاں پاکستان۔ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا بھرا چوہدری اختر سمیر رجوکا تے سارے بھراواں نوں جی آیاں نوں آکھدا۔ بھراوو، گل انج ہے بھئی، ایہہ 14 اگست ہن آندی پئی ہے تے سانوں اوداں آزادی دا احساس ہوندا ہے بھئی اسی آزاد آں۔ کیویں آزاد آں؟ بھئی جھنڈیاں لیندے آں، پھل بوٹے، کیک کٹدے آں، ہور جناب بڑے شغل کردے آں، لیکن اسی آزاد نہیں۔ کیوں؟ ایہدی کی وجہ ہے؟ جیہڑا پاکستان ہے، ایہہ پاکستان بڑا پیارا خطہ ہے، بڑا سوہنا خطہ ہے۔ اس دے وچوں اللہ تعالیٰ نے ہر رنگ پیدا کیتا ہے، ہر نسل دے لوگ ایہنوں۔ تے سانوں آزادی دی قدر تاں کرنی چاہیدی آ، کردے وی ہیں، لیکن جیہڑا پاکستان ہے نا، خدا جانے اوہنوں کس دی نظر لگ گئی ہے۔ ہر بندہ پریشانی دے وچ مبتلا ہے۔ اوہ کیوں مبتلا ہے؟